سبز کپڑے دے اندر حضرت شہزادہ علی اصغر پاک آپ نو لپیٹ کے میرے حسین پاک نے اینج شہزادہ علی اصغر پاک نو چکیا جی میں کاری قرآن چک کے لے کے آندہ ہے. ایک باری محبت نہ سارے آنکھوں سبحان اللہ. حضرات رات توجہ کرو جی تو امام علی مقام امام حسین پاک نے حضرت سیدنا شہزادہ علی اصغر پاک نو آپ دے ہتھائیں اتے چکیے. سیدہ سکینہ پاک کہندیاں اڑ گیاں اے ابا جان ایک باری میرے ویر دی زیارت کرا جاؤ. حضرت سیدہ زینب پاک آکھیا ہوئے گا اے بیرا ایک باری میرے پتیجے دا دیدار کرا دیو. حضرات حضرت سیدہ شہر بانو پاک حضرت ام لیلہ ام البنین ام رباب آکھیا ہوئے گا اے حضور اس شہزادے دا دیدار کرا دے وہ اینا دی ایک باری جاندیاں زیارت کرا دے وہ. حضرات